سانی نہیں او حسن دے ویر دا اللہ شان ودایا ساڈے پیر دا یہ خطیبانہ کلام ہے کوئی سانی نہیں او حسن دے ویر دا اللہ شان ودایا ساڈے پیر دا کوئی سانی نہیں او حسن دے ویر دا اللہ شان ودایا ساڈے پیر دا شیر سن اللہ شان ودایا ساڈے پیر دا پیر حسین دا اے کردار جنتی جوانا دا سردار نانا پاک نبی بابا شیر جلی حق دا ولی سارا سارے امیری دے کھیر دا سارا سارے امیری دے بڑا بڑا شیر یقین کرو سارا سارے امیری دے کھیر دا اللہ شان ودایا ساڈے پیر دا حاجی صاحب کہہ رہے ہیں شیر دوبارہ پڑھو پیر حسین دا اے کردار جنت جوانا دا سردار نانا پاک نبی بابا شیر جلی حق دا ولی سارا سارے امیری دے کھیر دا اللہ شان ودایا ساڈے پیر دا کوئی سانی نہیں او حسن دے ویر دا اللہ شان ودایا ساڈے پیر دا حضرت علی اکبر شبیہ نبی آپ کی بارگاہ کے اندر نذرانہ پیش کریں محمد البول سبحان اللہ امام فرماتے ہیں کربلا کے میدان کے اندر مولا تیرے دین دی خاطر سارے گھر دا طریقہ حاضر ربا کل سما اکبر وی جمع آندا پئی میدان تحفہ گھن مولا نوری تصویر پچھلے بندے رہ گئے پیچھے ہی رہ گئے تحفہ گھن مولا نوری تصویر دا اللہ شبیر دلال نا اکبر سونے ہے در پاک دا پوتے باطن تھی حاکم کہیں ویلے انہیں کیتا قد سمجھوتے صدران دا پانی لے کے